اور آج یہ مکان آہستہ آہستہ ختم ہو رہے ہیں۔ 1947 میں لوگ ان گھروں میں سامان چھوڑ گئے تھے اور اکثر گھروں میں وہ سامان آج بھی موجود ہے، جن میں پرانے صندوق، کچھ برتن اور فرنیچر، یعنی کہ پرانے۔ ایتھے جین مندر سی، اوہدی جگہ دے اتے ایہہ گھر بنیا اور ایہہ اوہدے بالکل سامنے مکان ہے۔ بیوی بچوں کے ساتھ، اپنے باپ دادا کے ساتھ ان گھروں میں رہتے تھے۔ لکڑی کا کام۔ 75 سال تو ہو گئے پاکستان اور انڈیا کو الگ الگ ہوئے۔ یہ جناب آ گیا، بہت ہی بڑا گھر ہے۔ اچھا، اس گھر کی میں آلریڈی ایک ویڈیو اندر سے بنا چکا ہوں، اس کا لنک میں ڈسکرپشن میں دے دوں گا، وہ آپ دیکھیے گا۔ یہ جو گھر ابھی باہر سے آپ دیکھ رہے ہیں، یہ اس پہ لکھا ہے جی کچھ وکیل کا نام اور 1932، جولائی 1932۔ اس گھر کی میں آلریڈی کمپلیٹ اندر سے وزٹ کروا چکا ہوں، میں اس کا لنک جو ہے نا وہ ڈسکرپشن میں دے دیا ہے، آپ وہ ضرور دیکھیے گا۔ اور ایہہ گھر تسی دیکھو، ایہہ گھر ہیگا جی، ایہدے اک سائیڈ تے سبزی منڈی پسرور ہے اور ایہہ اوہدی بیک سائیڈ تہانوں دکھا رہیا۔ ایہہ ایہدا اک دروازہ رہ گیا، اندر جا کے تہانوں دکھا لینا، تسی حیران رہ جاؤ گے۔ ایہدے اندر چلنے آں۔ اوئے ہوئے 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 ہوئے، کتھے گئے اوہ لوک؟ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ۔ ایس وقت کھڑا ہاں پسرور شہر اور ایتھے پرانے گھر اج وی موجود ہیگے نیں۔ اوہ میں تہانوں گھر دکھالنا، تسی ویڈیو ساری دیکھو اور اپنے اپنے گھر پہچانو۔ کچھ حالت اچھی حالت چ نیں اور کچھ بہت ہی بری حالت دے وچ نیں۔ پسرور شہر تے ایس ویلے میں کھڑا ہاں محلہ بھابڑیاں، جیہنوں جین محلہ کہیا جاندا، لیکن سارے گھر تہانوں دکھالنا۔ اچھا، یہ جو جین محلہ ہے، محلہ بھابڑیاں، اس کو اب محلہ امام صاحب پسرور کہا جاتا ہے۔ اور پہلے چلتے ہیں اس گلی میں جو لیفٹ سائیڈ پہ ہے۔ یہ اس گلی میں ہم آ گئے اور یہاں پر سارے دونوں طرف بہت ہی عالیشان بڑے بڑے گھر تھے۔ جین مت کے جو لوگ تھے یہاں پہ پسرور میں، ان میں کچھ باقیات آج بھی موجود ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دیکھو جی، تباہ و برباد ہوندی ہے عالیشان عمارتاں، جو اس چیز کا ثبوت ہے کہ کبھی یہاں پر دیکھیے کتنے امیر لوگ رہتے تھے، جنہوں نے پسرور کی ان تنگ گلیوں میں عالیشان محل نما گھر بنا رکھے تھے اور اپنی فیملی کے ساتھ، اپنے بیوی بچوں کے ساتھ، اپنے باپ دادا کے ساتھ ان گھروں میں رہتے تھے۔ لکڑی کا کام۔ 75 سال تو ہو گئے پاکستان اور انڈیا کو الگ الگ ہوئے، اور یہ گھر اس سے پہلے کے بنے ہیں۔ کتنا دیرپا کام، صرف یہ ہے کہ اس کی حفاظت جس طرح ہونی چاہیے تھی وہ نہیں کی گئی، اور آج یہ مکان آہستہ آہستہ ختم ہو رہے ہیں۔ 1947 میں لوگ ان گھروں میں سامان چھوڑ گئے تھے اور اکثر گھروں میں وہ سامان آج بھی موجود ہے، جن میں پرانے صندوق، کچھ برتن اور فرنیچر، یعنی کہ پرانے پلنگ وغیرہ۔ ٹھیک ہے جی، یہ بند دروازوں کے اندر بہت کچھ موجود ہے، بڑی کہانیاں موجود ہیں، بڑا ایک دردناک ماحول ہے۔ وقت تو گزر گیا، لوگ یہاں سے چلے گئے اور انڈیا سے آ کر جو مسلمان ان گھروں میں آباد ہوئے تھے، وہ بھی اب آہستہ آہستہ بزرگ ختم ہو گئے، لیکن یہ ان کی یادیں آج بھی موجود ہیں۔ آپ یہ خصوصی مناظر دیکھ رہے ہیں پسرور شہر، ضلع سیالکوٹ۔ پسرور میں بڑے امیر ترین جو ہندو آباد تھے، اور جو دیہات تھے پسرور کے، ڈسکہ کے، سیالکوٹ کے، وہاں پر سکھوں کے بہت زیادہ رقبے تھے، امیر ترین لوگ یہاں پر آباد تھے۔ یہ ایک پرانی حویلی ہے، اس کو چٹی حویلی کہا جاتا ہے، اچی حویلی۔ دوستو، میں ہمیشہ کہنا ہوناں کہ جگ جیوندیاں دے میلے۔ ایہہ پرانے گھر، پرانے دروازے تے ایہہ کھولے نما گھر، ایہہ اج وی بزرگاں دی یاد دلاندے نیں۔ اچھا، ایتھے سامنے جیہڑا تہانوں نظر آ رہی اے، ایتھے جین مندر ہوندا سی۔ ایہہ جیہڑا گھر نظر آ رہیا لیفٹ سائیڈ تے، ایہدے اوہ اتے پچھے جا کے لیفٹ سائیڈ تے گلی دے جین مندر سی تے ایہہ اوہدے بالکل اپوزٹ اک گھر ہیگا، جیہڑا کہ ہن بالکل کھولا بن چکیا اے، ڈیمالش ہو رہیا اے اور چھوٹی اٹ نہ بنیا۔ ایہہ ایہدا اک دروازہ رہ گیا، اندر جا کے تہانوں دکھا لینا، تسی حیران رہ جاؤ گے۔ ایہدے اندر چلنے آں۔ اوئے ہوئے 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 ہوئے، کتھے گئے اوہ لوک؟ ایہہ جناب دیکھو، سارا مکان ایتھوں ایس طرح جیسا بمب وج کے تباہ ہویا اے۔ ایہہ چھوٹی اٹ نہ بنیا، بہت ہی عالیشان وڈا گھر سی، تن منزلہ، جیہدے ایہہ ہن کمرے زمین دے وچ دھنس چکے نیں اور ایہہ اٹاں رہ گئیاں نیں یا چند اک چگاٹھاں۔ چوڑیاں چوڑیاں دیواراں اور خوبصورت ترین بنے اپنے دور دے ایہہ گھر ہن آخری ساہواں لے رہے نیں۔ ایہہ جیہڑی سامنے تہانوں بلڈنگ نظر آ رہی اے نا، ایہہ میں تہانوں دکھا لینا۔ ایتھے ہوندا سی جین مندر۔ ایہہ جیہڑا سامنے بلڈنگ اے، ایہہ ایتھے جین مندر سی، اوہدی جگہ دے اتے ایہہ گھر بنیا۔ اور ایہہ اوہدے بالکل سامنے مکان ہیگا۔ اگر کوئی پسرور دا دوست ہے تے اوہ پہچانے، یعنی کہ جیہڑا انڈیا دے وچ بیٹھے، جنہاں دے وڈے ایتھوں گئے سن، کہ ایہہ جین مندر دے کول ایہہ گھر ہیگے نیں۔ ایہہ وی ویکھو، بالکل برباد ہو گیا اے، مندر والی جگہ تے گھر بن چکیا اے اور اوہدے اپوزٹ ایہہ اک بہت ہی کھولا اجڑیا گھر چوڑیاں کندھاں والا ایہہ موجود ہیگا۔ آہستہ آہستہ ایتھے وی کوئی نواں گھر بن جائے گا، لیکن ایہہ کجھ عرصہ توں بے یارو مددگار، یعنی کہ شاید ایہدے مالک ایتھے نہیں رہندے، اس وجہ توں ایتھے کوئی نویں تعمیرات نہیں ہو سکی۔ تے ایہہ جناب تسی گلیاں ہن دیکھ رہے ہو۔ اچھا، بالکل سامنے جاواں گے نا تے لیفٹ سائیڈ تے اک وکیل دا گھر اے اور رائٹ سائیڈ تے اج وی پرانے گھر موجود نیں۔ تسی دیکھیو، جڑے رہنا ویڈیو نال۔ ایہہ آ گیا جناب اک گھر ریڈ کلر دا، اور ایہدے پچھے دیکھو تسی، میں اودھر لے کے جانا کیمرہ، اوہ پچھے وائٹ کلر دی بالکونیاں بنیاں۔ ایہہ وی سارا امیر ترین ہندوآں دا محلہ ہوندا سی۔ اور ایہہ دیکھو، ہائے ہائے، کتھے گئے ایہہ لوک، ہاں جی، جیہڑے آہ بنا گئے نیں بالکونیاں، ٹیرس اور جھروکے۔ ایہہ اصلی حالت چ گھر موجود اے، ایہہ جیہڑا تسی دیکھ رہے ہو، ایہہ دیکھو۔ تے ایہدے نال اک ہور گھر اے، اوہ تے اوہناں نے نواں بنا لیا، لیکن اوہدا دروازہ اوہناں پرانا ہی رکھیا، ایہہ جیہڑا جیہدے اگے پردہ لگا اے۔ انہوں نے نیا گھر بنا لیا ہے، بٹ اس کا جو دروازہ ہے، جو اس کی چوگھاٹ ہے، وہ آج بھی پرانی ہے اور سٹائل بھی انہوں نے ویسا ہی رکھا ہے جیسے پہلے تھا۔ لیکن یہ ساتھ جو ریڈ کلر کا گھر ہے، یہ بھی، اس کی چھتیں غائب ہو چکی ہیں اور یہ اپنے دور کا عالی شان گھر تھا۔ جیسا کہ میں نے پہلے بتایا کہ اندرون شہر میں سارے گھر موسٹلی جو امیر ترین ہندو وہ رہتے تھے، کچھ سکھ بھی تھے، بالکل سکھ بھی تھے۔ اچھا، یہ جو ابھی اونچی عمارت آپ کو نظر آ رہی ہے، یہ جہاں سے لڑکا جا رہا ہے، یہ ایک وکیل کی، جو ہے نا، وکیل کی رہائش گاہ تھی۔ ہندو وکیل تھا، بہت ہی جو ہے نا وہ زبردست قسم کا وکیل تھا، اور اس کا چار منزلہ یہ گھر آج بھی اپنی اصلی حالت میں موجود ہے۔ اس میں لگے دروازے، کھڑکیاں، روشن دان آج بھی شاید راہ تکتے ہوں کہ جس مالک نے ہمیں بنایا تھا وہ نظر نہیں آ رہا۔ 75 سال ہو گئے ہیں، وہ فیملی یہاں پہ نہیں ہے۔ ہاں، یہ جناب آ گیا، بہت ہی بڑا گھر ہے۔ اچھا، اس گھر کی میں آلریڈی ایک ویڈیو اندر سے بنا چکا ہوں، اس کا لنک میں ڈسکرپشن میں دے دوں گا، وہ آپ دیکھیے گا۔ یہ جو گھر ابھی باہر سے آپ دیکھ رہے ہیں، یہ اس پہ لکھا ہے جی کچھ وکیل کا نام اور 1932، جولائی 1932۔ اس گھر کی میں آلریڈی کمپلیٹ اندر سے وزٹ کروا چکا ہوں، میں اس کا لنک جو ہے نا وہ ڈسکرپشن میں دے دیا ہے، آپ وہ ضرور دیکھیے گا۔ کہ عالی شان گھر 75 سال بعد کیسا ہے۔ یہ وہی گھر جو ابھی آپ کو دکھا رہا ہوں۔ اس کے یہ جو کھڑکیاں دروازے ہیں، اتنا کھلا ہوادار اور صاف ستھرا گھر تھا اندر سے کہ آپ وہ ویڈیو ضرور دیکھیے گا۔ ساتھ ساتھ چینل کو بھی سبسکرائب کریں اور ساتھ ساتھ ویڈیو انجوائے کریں اور کمنٹ کر کے آپ ضرور بتایا کریں کہ یہ جو ابھی آپ کو پرانے گھر دکھا رہا ہوں میں، جس کی کھڑکیاں دروازے ہی رہ گئے ہیں یا اینٹیں رہ گئی ہیں، وہ آپ کی فیلنگز کیا ہیں؟ اس طرح کی ویڈیوز دیکھ کے آپ کی فیلنگز کیا ہوتی ہیں؟ یہ دیکھیں نا، یہ سارا علاقہ، یہاں پر بڑے بڑے گھر تھے جو ابھی موسٹلی ختم ہو چکے ہیں، تباہ و برباد ہو چکے ہیں اور ان کی جگہ پہ نئے بن چکے ہیں۔ دوستو، بزرگ جیہڑے 1947 ویلے ایتھوں گئے، ایہہ اپنی پراپرٹی چھڈ کے، اوہ ترسدے ہی مر گئے نیں کہ کاش اسی اپنا گھر اک واری پاکستان جا کے ویکھ لئیے۔ ہن ایہہ گلیاں دے وچ جتھے جتھے پرانے گھر نیں، اوتھے سیوریج سسٹم we بہت ناقص اے تے ایہہ پانی پانی ہر پاسے۔ ایتھے اک میں گھر تہانوں دکھان لگا واں، ایہہ دیکھو، ایہہ لیفٹ سائیڈ تے گھر ہیگا پرانا، لیکن پہلے تہانوں دکھا دیاں کہ میں ایتھے ویڈیو بنان آیا تے بارش ہوئی سی اور بارش دی وجہ دے نال ایہہ پانی دیکھو، گٹراں دا پانی کس طرح جمع اے۔ شرم آنی چاہیدی اے حکام نوں، جیہڑے ذمہ دار نیں حکمران، کہ اوہ عوام نوں صاف پانی ہی یا پانی دی نکاسی دا نظام ہی نہیں کر کے دے سکدے۔ بہت بے شرم ہو گئے نیں حکمران، انویسٹمنٹ نہیں کردے گلیاں تے، لوکاں تے وچاریاں تے۔ اور ایہہ گھر تسی دیکھو، ایہہ گھر ہیگا جی، ایہدے اک سائیڈ تے سبزی منڈی پسرور اے اور ایہدی بیک سائیڈ تہانوں دکھا رہیا، یعنی کہ گھر تسی دیکھ کے حیران رہ جاؤ گے، ڈبل ٹرپل سٹوری گھر اور اسی اپنی اصلی حالت چ موجود ہے۔ ایہہ تسی دیکھو، ایہہ میں زوم کر کے دکھا رہیا، کیا بات ہے۔ اچھا، ایہہ فیملی جیہدا ایہہ گھر ہے، اوہ وی لاہور جا چکی ہے، یعنی کہ پسرور توں لاہور شفٹ ہو چکی ہے اور ایہہ گھر اج وی اوتھے موجود ہے۔ نہ ایہدے چ کوئی رہندا پیا تے نہ ایہدی ریپیئر ہو رہی ہے۔ ایہدا کجھ مسئلہ چل رہیا سی، کجھ دو فریقین دے درمیان کیس چل رہیا سی ایہدی اونرشپ دا۔ اوہ شاید حل ہویا کہ نہیں، لیکن فی الحال ایہہ پانی ایتھے جیہڑا نا گٹراں دا، اوہنے سارا نظام درہم برہم کر کے رکھیا دا۔ خیر، پسرور شہر نے اوہ ترقی نہیں کیتی جیہڑی کہ دوسرے شہراں نے کیتی ہے۔ پسرور شہر بہت پسماندہ تحصیل ہیگی ہے ضلع سیالکوٹ دی۔ اور کہیا جاندا ہے کہ اگر ہندو اج وی ایتھے ہوندے نا، تے یقیناً اس شہر نوں اوہ ضلعے دے لیول تے لے جاندے، کیونکہ ہندوآں نے ایتھے اپنے پیسے لا لا کے نا تے بہت زیادہ ایتھے کم کروائے سن۔ اور اج ایتھے تسی دیکھو کہ ذرا سی بارش ہوندی ہے تے پانی دے نال جیہڑے موٹر سائیکل سوار نیں یا گڈیاں والے نیں، ایہہ دیکھو، اس طرح جیسا ندی نالے یا بیچ دا علاقہ کہ گندا بیچ۔ اللہ ہی ہے ساڈے حال تے رحم کرے، ورنہ حکمراناں نے تے بیڑا غرق کر کے رکھ چھڈیا اس ملک دا۔ اپنا خیال رکھنا، اللہ حافظ۔